میرے بندیوں میں بڑا ہی مہربان ہاں، میں بڑا ہی بخشنہار ہاں، میں بڑا ہی درگزر کرنے والا ہوں۔ اے میرے بندے اگر کوتاہی ہو جائے، گناہ ہو جائے، غلطیاں ہو جان تے ویکھی میرا دروازہ چھڑ کے لامبے نہ چلا جائیں، مینوں ناراض کر کے لامبے نہ چلا جائیں، آ جائیں، آ کے میرا دروازہ کھٹ کھٹائیں، آ کے میری رحمت دی چادر نو ہاتھ پا لیں، آ کے میرے سامنے ترلا کریں، مینوں اپنی کبریائی دی قسم ہے میں تیرے سارے گناہاں تے معافیاں دے قلم پھیر دیواں گا۔ شرط اے کہ آ صحیح میرے دروازے تے اور لامبے ہو چامبے ہو پھر آ کے بھی پہنچوں کہ آؤنا میرے دروازے تے یا جی میں ماں باپ اپنے بیٹے نال پیار کر دینے، خاص کر کے ماں جی میں اپنے لخت جگر نال پیار رکھ دیئے، اپنے لخت جگر نال ماں جی میں محبت رکھ دیئے۔ ایک اللہ والا اینجنا گزر دا پیار گلی دے وچوں گزر دیا اینج نظروں پہیاں ایک ماں اپنے چھوٹے جے معصوم بچے نال غصے ہوئی ہے، انہوں چھڑک دیئے پہی، انہوں ڈانٹ دیئے پہی، اور چھڑکان دے کے ماں نے پتر نو گھروں باہر کٹ دیتا ہے، تکا دے کے گھروں باہر کٹ دیتا ہے، ماں نے اندروں دروازہ بند کر لیا۔ اے بچہ نہ تھوڑا جا سجے کھبے، کدی سجے ہوندہ کدی کھبے ہوندہ، تے تھوڑا جا پھر آگے ویندہ دروازہ بندے تے دروازے دے بار تھڑی تے بیندہ تے سو جاندہ۔ تھوڑی دیر گزری ماں دے دل نو کچھ ہویا، ماں دا دل پریشان ہویا، ماں نے دروازہ کھولیا تے اپنے بیٹے نو ستیاں ویکھیا، ماں آگے بڑی اپنے لال نو چک کے نالے سینے نہ لگان دیئے، نالے اکھاں وچوں آنسو بہان لگ بین دیئے، نالان دیئے میرا لال تو نہ منو ستائیں تے میں انج نہ کراں، سونیاں تینوں میں نہ سینے لگاواں تے کون لگائے۔ اللہ ذوالجلال دا پیارا بندہ گزرن والا اکھاں چو آنسو بہان لگ بیا، کہن لگا عرشاں والے ربا، ایک ماں اپنے بچے نو اپنے دروازے تو باہر کٹ کے پھر اپنے بچے نو سینے نہ لگا کے اندر لے جان دیئے، تو تے 17 ماما نالوں زیادہ پیار کرنے والا اللہ، اسی تیرے درد سوالی تے محتاجا، اللہ سانو انج اپنی رحمت دے سینے نہ لگا لے۔ اللہ ذوالجلال انج اپنے بندے آنال پیار کر دینے، اور تو آتے صحیح ایک بارا ایک بندہ نے چوری کر لئی تے لوکی مگر چڑھ گیا، اے اگے کے نسیا جاندہ، اے مگر نسیا ہوندے نے، مسجد دی دیوار ذرا چھوٹی سی، انہیں چھال ماری تے مسجد دے اندر داخل ہو جاندہ ہے، چھال ماری اندر آیا تے اندر آکے سیدھا نماز نیت کے کھلو جاندہ ہے، او آئے انہاں کیا وہ ایتھے ہی سی سجے کھبے کدھر ٹور گیا، چاہتی ماری ایک بندہ مسیتے کھلوتا ہے، انہاں چھالا ماریاں اندر آگا، ایک آندہ اے خوئیے تو جاندہ نہیں اب بے وقوفہ ہوتے نماز پڑھ دے پیا، او نماز پڑھ دے نو چھاڑ کے چلے گئے تے اے سیدھا ہن سجدے ڈگ پیندہ آندہ عرشاں والے ربا، کوئی جھوٹی موٹی بھی آکے تیرے سامنے کھلو جائے تے تو تد بھی عزتاں رکھ لینا ہے، اللہ تو تد بھی عزتاں رکھ لینا ہے۔ اس واسطے اللہ ذوالجلال فرما رہے ہیں آ صحیح میرے دروازے تے آکے کتر لا کرتے سے، آ میرے دروازے تے آکے سوال کرتے سے، میرے ملن نو لگدا کرایہ نہیں۔ نعرہ تکبیر، مسلک اہل حدیث، میرے ربانی
قاری محمد حنیف صاحب ربانی میرے ملن نو لگدا کرایہ نہیں، میں کوئی دور محل بنایا نہیں، چوکیدار بھی کوئی بٹھایا نہیں، کو لا الہ پڑھ لو لا الہ الا اللہ تمنا ہووے جے میرے وال آنے دی، تمنا ہووے جے میرے وال آنے دی، اپنے دل دے حال سنانے دی، کوئی لوڑ نہیں جتی پانے دی، کو لا الہ الا اللہ۔ اوہ خالی ہاتھ آویں چولی پار دے کہ نہیں؟ اور بولو پار دے کہ نہیں؟ خالی ہاتھ آویں چولی پار دے تینو مال اولاد تے زار دے تیری ہر مشکل حل کر دے کو لا الہ الا اللہ۔ اللہ ذوالجلال دونوں رستے اختیار فرمائے، پہلا رستہ نرمی والا پیار والا تے نال ہی فرمایا وَأَنَّ عَذَابِي وَالْعَذَابُ تے جے تینو عزت راس نہ آئی، جے تو میری رحمت و فیدہ نہ اٹھایا تے میری نا فرمانیاں کردہ رہا تے میرے عذاب بھی بڑے دردناک نے۔ اوتھے کی فرمایا الفاظوں بھی بڑے پیارے نے، اللہ فرماندے نے ایک تاراب للناس حسابهم وهم فی غفلت معرضون۔ فرمایا حساب تے لوگاں دا بالکل قریب آ گیا، سر سے حساب آ پہنچیا، انہوں پرواہی کوئی نہیں، غفلت دی نیند ستے آرام کر دینے بیاب۔ میرے بھائی میرے برادر تیاری کرنی ہے، قاضی احکام الحاکمین دے دربار اندر پیش ہون دے، تیاری کرنی ہے، ساری کائنات دے بادشاہ دے سامنے کھڑے ہون دے، کیونکہ اے بات 100% تو بڑھ کے یقینی ہے، 1% بھی یہ دے اندر شک و شبہ دی گنجائش نہیں کہ جیڑا اس دنیا تے آیا انہیں بالآخر جانا ہی جانا، اللہ تے تاؤں بھی ادنہ تے تاؤں بھی حاکم تے تاؤں بھی محکوم تے تاؤں بھی رائی تے تد بھی رعایت تے تد بھی زبردست تے تاؤں بھی زیر دستے تے تاؤں بھی، جیڑا اس دنیا تے آیا بالآخر انہیں دنیا دا سفر مکا جانا۔ یارے تے اللہ دے نبیاں نالوں ود ہستی، نبی نالوں ود شخصیت کیڑی ہو سکتی ہے، پر اللہ دے پیارے بھی ایک ویلا آیا کہ اپنے رب دے ہاں تشریف لے گئے۔ اللہ اللہ اے گل ذہن دے اندر بٹھا کے لے جاؤ کہ نبی ولی اور عالم فاضل، نبی و دنیا تے صدا رہنا ہوندا تے خلیل اللہ رہندے، صدا رہنا ہوندا تے ذبیح اللہ رہندے، دنیا تے ہمیشہ رہنا ہوندا تے جناب موسیٰ کلیم اللہ رہندے، صدا رہنا ہوندا حضرت عیسیٰ روح اللہ رہندے۔ اللہ ذوالجلال نے اگرچہ انہاں نو زندہ آسمان تے اٹھایا، ایک ویلا آؤنا انہاں نے بھی موت دینا ہمکنار ہونا، فیصلہ رحمان دے۔ اللہ دے نبی نالوں ود کے دنیا تے ہستی کوئی نہیں، اگر کسے نو ہمیشہ دنیا تے رہن دا موقع ملنا ہوندا، تے کسے نے ہمیشہ دنیا تے رہنا ہوندا تے آمنہ دے در یتیم ہمیشہ رہندے۔ ایدہ مطلب ہے وہ سارے آئے تے واپس اپنے اللہ دے ہاں تشریف لے گا، میری تو اڈی تے حیثیت تے وقت کوئی نہیں۔ نبی ولی اور عالم فاضل
فاضل تے گزرے نی چنگ چنگیرے موت آئی سب چھوڑ علاقے اور سرکاری والے ہو اردہ گرت ہونے والے ہو موت آئی سب چھوڑ علاقے جہاں قبری کی تینی ڈیرے اچار دہاڑے کوئل واسان اچار دہاڑے کوئل واسان تے آخر ایتوں جانا کر کچھ فکر تو قبر قیامت دے جتھے نت ٹھکانا تے لکیاں چھپیاں موت نہ چھوڑے لکیاں چھپیاں موت نہ چھوڑے تے جتھے ہو وہ گیرے پاویں برج بنا لو محکم پاویں برج بنا لو محکم قلعے یا کوٹ اچیرے دعا کرو اللہ سانو موت دی فکر کرن دی توفیق نصیب فرما دے اللہ ذوالجلال دے قرآن دا دوسرا مقام فرمایا قل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادہ فَيُنَبِّئُكُمْ بِمَا كُنْتُمْ تَعْمَلُونَ فرمایا جیڑی موت کولو نس دے پھر دے ہو جیڑی موت کولو لک دے پھر دے ہو جس موت کولو راہ فرار اختیار کر دے ہو بے ایک ویلا آؤنا اس موت آہنی پنجے تو آڈے تک پہنچ گئی رہنے نے ایک ویلا آؤنا اس موت نے تو آڈا کیرا پا گئی رہنا ہے ایک موت دا ایسا وقت مقرر ہے اے تے سارے انو پتہ ہے میں بھی جاننا تسی بھی جان دے ہو کہ موت آؤنی بھی ہے تے ضرور آؤنی ہے پر اے کوئی نہیں جاندا کہ کدوں آؤنی ہے تے کتھے آؤنی ہے اے گل میں نہیں کہہ رہا اللہ دا قرآن ذرا سماعت فرما لو اللہ ذوالجلال فرماندے نے ان اللہ عندہ علم الساعہ پانچ چیزاں ایسی آنے کہ جنہ دا علم رب تو علاوہ کوئی جاندہ اللہ دے علاوہ کوئی نہیں جاندہ میں نہیں کہہ رہا ذرا قرآن دا پیغام سماعت فرما لو تے پلے بن کے لے جاؤ تے عقیدہ بنا لو سوچ بنا لو مسلک بنا لو کہ میری زبان تو بات غلط بھی نکل سکتی ہے میرے علماء کو لو غلطی دا امکان تے ہو جاندی آنے تو آڈے کو لو بتقاضا بشریت کمیاں کو تائیاں تے وعدے کاٹے ہو جاندے نے منو رب ذوالجلال دی قسم ہے اور اس کائنات دے اندر آسمان دے نیلے چھت تلے اور زمین دے سینے تے سچیاں تے سچیاں دو باتاں نے ایک اللہ دے قرآن دی بات ہے ایک محمد دی زبان دی بات ہے قرآن دا اعلان ہے ان اللہ عندہ علم الساعہ اللہ ہی جاندہ قیامت کدوں آئے گی تو انہوں پتہ ہے کدوں ہونی وہ بولو پتہ جے ہولی ہولی بول دے بے سارے انہوں ہی پتہ ہے
وہ کسے نو نہیں پتا ان اللہ عندہ علم الساعہ ایک دن حضرت جبرائیل میرے پاک پیغمبر علیہ السلام دے کول آئے این جو دو زانو ہو کے آقا دے سامنے بیٹھے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صاحب آئے نے انسانی شکل بن کے کالے سے آپ داڑھی دیوال کالے سے آپ سر دیوال چٹا سفید لباس پہنیا ہویا این کائنات دے امام دے سامنے دو زانو ہو کے جویں استاد دے سامنے شاگرد بیندائے وہ ادب آداب تے لحاظ بھی رکھنا چاہیے اور خاص کر کے وابیو سانو ادب آداب دے وال کافی سارے بھول گئے نے نویں سرے سانو یاد کرنے چاہیے وہ ادب آداب سیکھنے چاہیے انہیں ہاں ٹھیک ہے جی مولوی ہوئے گا تے اپنے گھر ہوئے گا یہ کیڑی مسئلے دا انہوں پتا تے سانو نہیں پتا یہ بڑا بڑا شیخ ہے تے اسی گھاٹاں کسے نالوں اور ویسے تے ہر وہابی شیخ الحدیث ہے اللہ دے فضل و رحمت دے ہر وہابی مفتی ہے زمائے اے علماء ٹھیک ہے علماء نے تو انو اللہ دے فضل و رحمت دے نال مسائل دسے نے بخل نہیں کیتا تو انو حق حق تے سچ سچ دسے آئے لیکن وہ دا مطلب اے نہیں کہ علماء دا ادب و احترام کرن تو بھی تسی جاؤ اور سارے فرشتیاں دا سردار جبریل ہے تے مصطفیٰ دے سامنے انج بیٹھا ہے جو استاد دے سامنے شاگرد بیٹھا پیارے پیغمبر علیہ ہون سوال کر دینے پہ جناب جبرائیل سوال کر دینے پہ سوال کی ہے حضرت ایمان کی ہے نبی علیہ السلام نے ارشاد فرمایا دسیا حضور اسلام کی ہے آپ نے دسیا جناب احسان کی ہے نبی علیہ السلام نے بیان فرمایا صحابہ نے ایک گال بڑی نوٹ کی تھی کہ اے مسئلہ پوچھ دے احسان کی یہ نبی علیہ السلام نے دسیا تے بعد سن کے آندہ جی بالکل ٹھیک تو ساتھ کیا بالکل ساتھ کیا ایمان کی ہے حضور بیان کر دینے یہ آندہ جی بالکل ٹھیک آکیا دا مطلب ہے کہ مسئلے آندہ تے انہاں نو پہلے ہی پتا ہے تے نبی علیہ السلام کو لوگ کیوں پوچھ دے سوال کر دینے پہ اللہ برائے راست جبریل ہوندے صحابہ بیٹھے سن آکے صحابہ نو واز کر دے خطبہ پڑھ دے سارے مسائل دین دے سمجھان دے تے تد بھی تے گل بن سکتی سی فرمایا نہیں میں ثابت کرنا چاہنا ہمیں ڈائریکٹ آکے جبریل واز کرے پر شریعت تو بنے گی جدو آمنہ دے لال دی زبانوں گل نکلے گی شریعت دو بنے گی جدو مصطفیٰ علیہ السلام دی زبان نبوت جو بات نکلے گی میم مہر محمدی نور کلمہ میم مہر محمدی نور کلمہ تے ایتھے حکم نہیں غیر ٹکسال دائے نہیں اس باجوں دجا سن جاری تے حکم آگیا ذل جلال دائے کوئی بندگی نہیں منظور اس دی کوئی بندگی نہیں منظور اس دی جیڑا غیر دی پیروی پال دائے ستار بخش جدے کول نہیں مہر کلمہ اور بلا شک نمرود دے نال دائے پیارے پیغمبر علیہ السلام کو لو مسائل پوچھ دیا ایک سوال کی تاکہ کہاں لگے حضرت اے دسو قیامت کدوں آئے گی تے آمنہ دے لال علیہ السلام فرما دینے جنہ کو پوچھن والے نو پتا ہے انہ کوئی دسن والے نو پتا ہے
گل والا کی ہے جبریل اے تینوں پتا ہے اللہ ذوالجلال دا پیغام لے کے تو میرے کول آنا ہے تے جبریل اللہ نے تینوں دسیا نہیں رب نے تینوں بھیجیا نہیں تو آ کے مینوں قیامت دے بارے اطلاع دیتی نہیں مانا کی بنے گا نہ تینوں پتا نہ مینوں پتا کلے عرش والے رب نو ہی پتا ہے رب تو علاوہ کسے نہیں پتا ان اللہ عندہ علم الساعہ وینزل الغیث ویعلم ما فی الارحام وما تدری نفس ماذا تکسب غدا کوئی نہیں جاندا انہیں کل نو کی کمانا ہے کئی لمبیاں چوڑیاں سوچا بندہ سوچ دا آج میں دکان بند کراں گا کل میں آ کے دکان کھولاں گا اوتھوں اگرائی لے کے آواں گا فلانے مکان دا سودا کراں گا اس دکان تے پلاٹ دا سودا کراں گا اینے لمبے چوڑے منصوبے تے پروگرام بنا کے ستا تے پھر ستا ہی سوں گیا ستا تے پھر ستا ہی سوں گیا اٹھن دا موقع ہی نہیں ملیا وما تدری نفس ماذا تکسب غدا وما تدری نفس بأی ارض تموت تے کسے نو نہیں پتا انو موت کتے آنی ہے اساں انج دے منظر بھی ویکھے نے اپنے ہتھاں نال آپ اپنی قبر تیار کر دینے قبر وچ سنگے مرمر لگوایا قبر دے اندر دنیا دیاں سہولتاں رکھیاں نے میں مر جاواں تے اس قبر چ اینو دفن کریا دے اوے دفن تے دور دی گل اے انہاں بیچاریاں نو کفن بھی نصیب نہیں ہوندا او یار کفن تے قبر اے وی قسمتاں والیاں نو میسر اوندی ہے کئیاں نو مچھلیاں دریاواں تے سمندراں دیاں نگل جاندیاں نے انہاں نو قبر دنیا دی نصیب نہیں ہوندی کئی جل کے مر جاندے نے تے راکھ بن جاندے نے انہاں بیچاریاں نو قبر بھی نصیب نہیں ہوندی اس واسطے دوستو اے گل تے 100% یقینی ہے کہ اس دنیا دا سفر مکان ایویں لمبے چوڑے پروگرام بنا کے بیٹھے ہیں لمبے چوڑے منصوبے بنا کے بیٹھے ہیں گمان کی نے بڑے عجیب عجیب اور صاحب دل نے بڑے پیارے الفاظ نہ ترجمانی کیتی ہے آندھا بندے آ جہان اتے کرینا گمان ہوئے بندے آ جہان اتے کرینا گمان ہوئے صدا نہیں رہنا ایتھے کسے انسان ہوئے دنیا دے لارے انچ کیوں مغرور ہوئے دنیا دے لارے انچ کیوں مغرور ہوئے بندہ ہو کے رب دا تو رب کو لو دور ہوئے تے سوچ ہون تو یہ اپنا نفع نقصان ہوئے سوچ ہون تو یہ اپنا نفع نقصان ہوئے صدا نہیں رہنا ایتھے کسے انسان ہوئے تے ٹینیاں دے دیس کدی پھلانے نہیں آمنا ٹینی جیڑے پھل ٹینیوں ٹوٹ جاندے نے پھر انہاں نو دنیا دی کوئی طاقت ٹینیاں نال پابند نہیں کر سکدے ٹینیاں دے دیس کدی پھلانے نہیں آمنا
ہس دیاں محفلاں نے تینوں بھل جاونا جڑے تیرے نال رل کے زندہ رہن دیاں رل کے مرن دیاں قسماں اٹھایا کر دے سن اج اپنے ہتھاں نال تینوں ہزاراں من مٹی تلے چھپا کے آ رہے نے یار یاریاں توڑ گئے سجن دوستیاں توڑ گئے اوے ٹہنیاں دے تیز محفلاں ہوئی پاک دیا نے کوئی ایک دن تینوں یاد کرے گا کوئی 2-4 مہینے تینوں یاد کرے گا تے پھر آخر محفلاں بھی او ہوئی نے منظر بھی او ہوئی نے یار تیریاں یاداں بھی دلاں چو محو ہو جان گیا اوے ٹہنیاں دے دیس کدی پھلانے نہیں آمنا ہس دیاں محفلانے تینوں بھل جاونا تے ایک دن ہونا تو بھی مٹی دا نشان ہوئے ایک دن ہونا میں بھی مٹی دا نشان ہوئے صدا نہیں ہو رہنا ایتھے کسے انسان ہوئے تے بڑے بڑے راج آنوں موت نے نہیں چھوڑیا جدے اتے دل آیا اوہ پھول توڑیا بڑے بڑے راج آنوں موت نے نہیں چھوڑیا جدے اتے دل آیا اوہ پھول توڑیا کیونکہ موت دا وقت بھی مقرر ہے موت دی جگہ بھی مقرر ہے موت دا ویلا آ گیا تے موت پھر کسے دیاں لوڑاں تے نہیں نہ ویندے اور سرکاری خورد والے ہو موت کسے دیاں تھوڑا تے پھر نہیں نہ ویندے موت کسے دیاں مجبوریاں نہیں ویندے موت کسے دیاں پریشانیاں نہیں ویندے موت نہیں ویندے اینا نکے نکے بچیانوں اجے ابو دیاں بڑیاں لوڑاں سن کون اینا معصوم بچیانوں کما کے کھوائے گا کون اینا دے کپڑیاں دا انتظام کرے گا کون اینا نو انگلی نہ لگا کے ٹرن دے وال سکھائے گا کون اینا نو سینے نہ لا کے پیار کرے گا اوہ موت نہیں ویندی ایس ماں دی اجے معصوم بچیانوں بڑیاں لوڑاں سن اولاداں نال ماپے پیار کر دینے اولاداں نو ماپے چنگے مندے دی خبر دین دینے یتیماں نال سیدھے منہ گل کوئی نہیں کردا موت نہیں ویندی اینا معصوم بچیانوں اجے اپنے ابو دیاں بڑیاں لوڑاں سن موت نہیں ویندی اینا پراوانوں اجے ماں جمے ویر دیاں بڑیاں لوڑاں سن موت نہیں ویندی ایس بڑھے باپ نو اجے جوان بیٹے دیاں بڑیاں ضرورتاں سن موت نہیں نہ ویندی لوڑاں کینے موت نہیں ویندی تھوڑا کنیاں کو پیدا ہوندیاں نے اے کوئی وجہ موت آہنی پنجے قریب آ رہے نے اینج چار پائی گھر دے اندر پئیے باپ اپنے بیٹے دے سرانے کھڑا ماں اپنے لختے جگر دے سرانے بیٹھیے بہنا چار چفیرے چار پائی دے کھڑیاں نے ہائے نوجوان دے اردہ گرد اے دے یار سجن کھڑے نے ماں دیاں گلاں سن کے پتھر دلاں دیاں بھی اکھاں برس پیندیاں نے ماں نالے روم دیئے پئی نالے اپنے جوان بیٹے دے چہرے تو کفن دیاں چادراں پیچھے ہٹان دیئے آن دیئے پتر میں راتاں جاگ جاگ کے تیریاں خدمتاں کیتیاں میں راتاں اٹھ اٹھ کے پتر تینوں لوریاں دین دی رہے میں اپنے آپ نو بے آرام کر کے تیرے آرام دا خیال کر دی رہے میرے شہزادیاں میں کنیاں ہی لمبیاں سوچیاں سرم میں اپنے بیٹے نو پڑھاوانگے میں دی اچھی تربیت کرانگے میرا بیٹا اعلیٰ تعلیم یافتہ بنے گا میرا پتر جوان ہوئے گا میرا بیٹا کما کے لے آئے گا پتر کمائے گا تے
تے اسی بڈھے ہو کے بہ کے کھاواں گے پتر اپنیاں جوانیاں دا بوجھ بھی اپنے باپ دے کمزور کندیاں تے پا گئے ہیں ساریاں امیداں دم توڑ گئیاں نے ساریاں امیداں خاک چ مل گئیاں نے ماں اپنی جگہ باپ اپنی جگہ بھائی اپنی جگہ رشتہ دار اپنی جگہ سب روندے نے اپنیاں لوڑاں نو سب روندے نے اپنیاں تھوڑاں نو یار ساڈی تواڈی تے حیثیت ہی کوئی نہیں ساری کائنات دے امام جناب محمد